God, Saint. ایسے ہی سرکار دو منٹ مسائل کا جملہ پڑھنے تھے بہ بجے مسائل چھواں امام بادشاہ فرمائیں جڑا بندہ ساری ذات تے خوش ہو کے ضرور بھیجے بڑوں کے رزق وچ کدا کمی نہیں ہوندی مالک اللہ تدس مقدس مقام تے آیا قبول فرماوے مالک بانیان مجلس دی عزت مال جان رزق اولاد دی حفاظت فرماوے مالک انہاں دا فرش ادا وچھایا لنگر نیاز محنت کوشش کاوش خرچ خرجات اپنی پاک بارگاہ وچ میرے بعد ملک پاکستان دے عظیم ہستیاں ممبر پاک تے موجود میں تبانی دی حیثیت تے حاضر ہاں بالکل ہی مختصر دی حاضری اور اتنے مجمع وچ میری گال اے ہیوں بندے نال جڑا ذاکر ہیں جڑا ذکر سن سیدام دعا منگدان تسا ہے کرے ابلا ہاشمی صاحب دعا منگی بنے سنن والے کو آمین آخنا چاہیے مگر میں سارے مجھے میں کو سیدام بادشاہ دا ذاکر ہاں میں ادم نے دعا منگا تسا ہے کرے تو سازداراں دی ہے ہی تہاڈی امین ہو سی تے میں بہن پڑھ سا دعا منگی کرو شالا کہیں پتر نال ماں قید چھ سات گھنٹے ہو گئے مجلس عذاب شروع ہے مولا دے بہترین مدافعین پڑھ گئے تھک وینا تقاضے بشریت مگر ایک لال ذہن حاضر رکھو بالکل ہی مختصر دی حاضری میں کی دعا منگا جنا ہائے نہیں کی تھی وہ ہائے کرے سن دعا منگی کرو شالا کہیں بھرا نال بہن قید نہ کیڑا بندہ ہے جڑا دے مجلس سے جایا تے رون نہیں ہوندا قسمت سجاد دی جند نال ماں بھی قید آئی جند نال بہن بھی قید شام دا بازار بول کیتا میری سین بازار دبا دربار دعا دربار دبا زندان سیداں ادب پڑھداں ادب پڑھدا راساں ادب نال پڑھن دا آدیاں کوئی روے نہ روے ہوندی مرضی اے بال وی جان دین جو حدید حدید ہی کو زندان او ملی آج دی چھت کوئی ہر بندہ مکان شان چار دیواری ہے زندان دی ایک منٹ تم ایک تے پیدا رہن اے چار دیواری زندان دی ہر بی دیوار دی ٹیک نہ لگ کے رویا حسین بادشاہ دی چار سال دی دھی سلاخوں دے سر رکھ کے رویا اتنے مجمع وچ کوئی ہے کرے نہ کرے ہوں عزادار دی ہے ضرور نکل سی جن دے گھر چھوٹی دھی یا بہن ہے سجاد ایک نہیں پوچھے معصومہ سفر بھی ہر بی بی کیتا نقصان بھی ہر بی بی دا سانجا معصوما بھوکی بھی ہر بی بی اے پیاسی بھی ہر بی بی اے او دیوار دی ٹیک نہ لگ کے رونن تو ٹیک کیوں نہیں لگ دی او آخری عزادار دیں ہر کرے بھرا جو ٹیک کیا دیے سجاد کی میں لگا میں دی کانج رکھ دی واہ واہ اللہ ہے قبول فرمائے مخلص عزادار موجود ہو ایک منزل بلند کرو میں اپنے حصے دی مجلس مکمل کرن لگا میں دیکھا اللہ صحت دے وے حاجی ناصر عباس موتا کو مولا انہ دی زندگی دراز فرماوے او اے مسائل دیاں سترہ سنیں دے ان مومنین کو میرے دل میں بھی سنا دے ماں کیا پتہ پاسے نال شام دا کہہ دی پانی نہیں رت بیٹھا رو گا سارا دین ساری رات پیو کو یاد کر کے رو گیا لفظ ہی ہیں توجہ ہو سی تجی گھر جو ہے نہیں کر سی سارا دین ساری رات پیو کو یاد کر کے رویا ہکڑی سلاخاں تے سر رکھ کے رون دی پئی ہے یا ہک شام دا وسدا کلی جو گزرا تو سے لے او کلا نہیں چار یا پانچ سال دی دھی وی نہ لے میں کو ذکر دی قسم اے ان دی دھی دی نظر حسین دی دھی تے گئی ہے بچی ٹر دی اگو گئی ہے لے دی پیچھے
اچانک رک گئی، پیو آدھے کیوں رک گئی؟ آدھے بابا میں کوئی اجازت دے، میں ہوں قیدن نال بولا، پیو آدھے میں نا جان دی نہیں بابا، ہوں دی ذات جان دی نہیں بابا، ہوں دا وطن جان دی نہیں، پیو آدھے میں نا جان دی نا ذات نا وطن نا ملی، ور قیدن نال کیوں لینی؟ آدھے بابا سچ پوچھ گئے تے سن، ہوں دی غربت میں کو کھا گئی ہے بابا، میرا دل دا میں ہوں دے نال علا ہوں، میں سیدہ میں مظلوم کربلا دا روح چھوٹا دیو مدا خانہ، میں زوار مولا دا اے میں حد بدی کھڑا، میری نیت تو میرے مولا واقف ہیں، کوئی ایسی مجلس نہیں میں تو شہر جہادری نہ دین دا ہوں، آکھنا یو اے وین پہلے رون نا وی ہے چکری، کیا پتا پاس نا سجاد رت بچے رو، اپنی مجلس واسطے نہیں فقط عبادت واسطے، پیو آ دھی دی گال من گیا، ادھے میں اتھے ہی کھڑا زیادہ دیر نہ آلا، میں من اوکے دیر نال علا تے والوالا، حسین دے دھی دے سامنے آئی، اے ہاتھ مت تے رکھ کے آدھی اے کہہ دینا میرا سلام، شامل ہوئے مکانے تیرے دار میں دے مولا دے، بی بی آدھی اے میرا سلام، کہہ دینا تیرا نا، بی بی آدھی اے میرا نا تے میری ڈاڑی دے نا تے آ، ادب سن کے رو گے نظم آواز بتائے تھوڑی جی، میرا نا تے میری ڈاڑی دے نا تے آ، بابا موسما سے دے سا ٹھیک، کہہ دین تیرا وطن مدینہ مشکل ترین دعا دل وچ رکھی، بی بی تو مدینے دی وسدی ہے، چھٹا صاحب ہر کے ادی ہن روئے گئے، آخری سوال بڑا اوکھا سوال، جڑا بندہ ہن تک ہے نہیں کر سکا، جڑا بندہ ہن تک مکان شامل نہیں ہو سکا، کوئی تا چھوٹی اولاد علی بیٹھے ہو سو بچی ہاتھ جوڑے، آدھی معصوما میں تے کو جٹھے تے تے جو لگی آئی ہاں، تے کو دیر کے میرا ہاں لانگا ویندے، اللہ دے نا تے درسا اتنا چھوٹی عمر جگر لے چرسیاں جو پائیاں نے پیو کی جھاراں دے، بی بی آدھی مارا گئے کہ مارے مسلمانا کتے مارے کربلا، مارنا دے کتنے ہیں نولا مارنا لا جو نولا کھا تیرے بابے دا بھیرا، کوئی نا بی بی آدھی نہ روا، میرا سونا چاچا یا جن دنا اپاسا، آواز آیا چاچا کن گئی، بی بی آدھی پانی گھنن گیا ہو تھائی سم پیا، بچی آدھی ملاقات ہوئی کوئی نا، بی بی آدھی شام غریبا جنا سرسیاں پائیاں دلا جنال گدرے آسے، بی بی آدھی چاچا ہو تھائی سم پر میں شام بچی آدھی لساؤ تا تیرا چاچا تیرا اپنا بھرا، کوئی نا بی بی آدھی نہ روا، میرا سونا بھرایا جندنا علی اکبارا، آواز آیا اکبر گر گئی، بی بی آدھی جہمی دینی کربلا دا میدان، سونا بدا لڑدا ہے یہ قزال مسان جو ماری، اونے دہمن دے بعد نہ میرا بابا ٹول سکدا کیڑے ہاتھیں جڑے اللہ ماتم واسطے بڑھایا، کیڑی آنکھیاں جڑیاں بڑیاں علم واسطے، کچے ہاتھ جوڑے آدھی ناراض نہ ہوئے، میں کلی نہیں میرا بابا نہ دے وعدہ کرے دیا، میں کو وقت ملیا تے کو ملن ضرور ہو سا، تو سے آلے اڈو قدم بچی چایا ہی میں بلیے جی میں جھک تو پانی، بی بی آدھی پیوں بلیے آدھی ناراض وچوں خون، بی بی آدھی کا نہ سامان
ہلو میں ایک منٹ دی بقایا مجلس امیر بندا جندی ہائی نی نکلی بی بی ادی میں دور لے گئے میں کو دور دار مانیا کیڑا بندا اے جڑا دے مجلس چایا کرون نہیں ہوندا اچھا جنا ہائی نی کیتی انہاں واسطے میں باہر میں دا سلام پڑھدا باہر میں دے سلام تے ہائے کرے باہر میں دے میں دا سلام ہوے کربلا دیو چھوٹی سید زادی پریشان پیو پریشان پیو آتے ہیں میری دھی جگڑ دی معصومہ کو ملی نہ کھوندی نہ پیندی نہ سمدی سارا دی رونی ہاتھ بج کے آدی بابا آج تائیں میں کچھ نہیں منیا آج منگدی ہاں کیا منگدی ہے نکے نکے ہاتھ بج کے آدی منت لا ہزار ون جوڑا برا لگے Yeah.